بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات ہے تے جمعرات نوں جیہڑا نا فیر تہانوں پتہ ہے کہ نال اج 25 تاریخ ہے تے اج ماشاءاللہ ایہہ گل ہے کہ سبزیاں کچھ جیہڑا نا تھوڑیاں جیہیاں سستیاں ہے اگے نالوں نا، دو دناں نال جیہڑا نا اج بہتر ہے سبزیاں۔ تے انشاءاللہ کوشش کراں گے ریٹ the پتہ کرن دا ساریاں سبزیاں دا۔ تے تہانوں پتہ ہے کہ روزانہ دی بنیاد تے میں روزانہ نویں ویڈیو پانی ہوندی اور نویں ریٹ ہوندے روزانہ دی بنیاد تے۔ تے میں شکر الحمدللہ اپنے کولوں نہیں دیندا، میں لوکاں کولوں پچھ کے دسی دا بھئی اج the rate کی ہے، ٹھیک ہے نا۔ تے انشاءاللہ لاہور بادامی باغ والی ایہہ منڈی ہے، تہاڈے سامنے انشاءاللہ پچھاں گے ریٹ، تہانوں وی پتہ لگ جائے گا اج the rate کی چلدا پیا، کی حساب کتاب اج جیہڑا نا چل رہی ہے منڈی دا۔ کیونکہ منڈی وچ اتار چڑھاؤ اکثر جیہڑا نا سودیاں دے ہوندے رہندے نیں اتار چڑھاؤ، ایہہ کوئی پتہ نہیں ہوندا۔ ٹھیک ہے سر۔ 1400 ماڑو۔ دھڑی، 1800 دی دھڑی۔ تے مٹر؟ تے اگے کالے بینگن؟ کریلا؟ اللہ اکبر۔ تے بھنڈیاں؟ بھنڈیاں وی 1200۔ تے شلجم؟ شلجم 600۔ ہاں۔ تے میں کہیا سر، اج اروی کی ریٹ وا؟ 500۔ آئس برگ 350 دا کلو۔ بروکلی دا کوئی پتہ ہے؟ بروکلی اج کی ریٹ گئی؟ تہاڈا بھلا ہو جاوے۔ سودے جیہڑا نا، اجے فی الحال جیہڑا نا، بس معمول دے مطابق ہی چلدے پئے نیں۔ کئی سودے سستے نیں، کئی مہنگے نیں۔ جیہڑا چنگا کریلا ہے نا، اوہ 1000، 1200 ہے، لیکن جیہڑا نارمل گزارے مطابق ہے نا، اوہ تہانوں 800، 900 جیہڑا نا لبھے گا۔ اروی وی سستی اجے، جیہڑا بینگن ہے اوہ وی سستا ہے، شلجم وی تقریباً اج وارے دا ہیگا۔ ٹماٹر ہو گئے، مٹر تے ماڑو ہو گیا، ایہہ جیہڑا نا زیادہ تیز ہیگا۔ باقی انشاءاللہ کوشش کراں گے ہور وی سودیاں لئی۔ کیونکہ ماشاءاللہ سبزی وادھو آئی، سبزی دی گل، سبزی زبردست آئی۔ لالا، ٹماٹر کی ریٹ نیں؟ 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ ایہہ ٹماٹر ہیگا ہے دوسرے دا، ایران دا ٹماٹر، اوہ 800 روپے دھڑی۔ جیہڑا دوسرا ہے نا، اوہ 900، 1000، 900، 1000 جیہڑا نا، اوہدا دھڑی اوہ جاندا پیا۔ باقی اگے پیاز دا جیہڑا نا ریٹ، پیاز 350 وی چل رہیا، 300 وی چل رہیا۔ یعنی کہ مختلف ریٹ جیہڑا نا اس ٹائم پیاز دا وی جیہڑا چلدا پیا۔ آلو the rate اوہی چل رہیا جیہڑا پہلے چل رہیا سی، 250، 300، 250، 300 جیہڑا نا پیاز the rate چل رہیا۔ چھوٹے بھائی، کی ریٹ ٹماٹر؟ ٹماٹر کی ریٹ؟ 850 روپے جیہڑے ٹماٹر، بڑے فرسٹ کلاس سوہنے ٹماٹر، زبردست۔ 850 روپے۔ باقی انشاءاللہ ایہہ گل ہے کہ رونق صحیح اج لگی، چنگی جیہڑا نا سوہنی رونق لگی ہوئی۔ باقی جیہڑا ٹماٹر ہیگا نا ایران دا، ایہہ ایران دا تھوڑا جیہا پولا ہو جاندا ہے، اوہدی وجہ توں جیہڑا نا فیر۔ چھوٹے بھائی، سلاد پتا کی ریٹ ہے؟ ہیں؟ بروکلی؟ بروکلی بھی 700 روپے کلو۔ آئس برگ؟ آئس برگ 600۔ آئس برگ 600۔ یعنی کہ ویکھو نا، ایہہ اگے کتھے 800-800، 900-900 دی ہوندی سی۔ ایہہ وی جیہڑا نا ہن تھلے آ گئی، کوئی تھوڑا جیہا اگے نال جیہڑا نا تھلے سودے آ گئے۔ باقی اگے اج اروی دا جیہڑا ریٹ ہے نا، اروی the rate, اروی 400 ہوندی سی، 350 ہوندی سی، اج اروی 500 ہے۔ اروی اج جیہڑا نا 500 ہے اروی the rate. لالا، کی ریٹ اروی دا؟ 550، 500، ٹھیک ہے نا؟ ایہہ ریٹ اج چلدا پیا اروی دا۔ اوہ تاں ہیگا سی، 350 ہیگا سی۔ نہیں، میں صبح پتہ کر کے، ہاں، ویکھ تھوڑی اوہ کہہ رہے مٹھی جیہڑی نا اوہ ہیگی۔ اروی 100 روپے دھڑی۔ پر کھل کے کہہ لے۔ اروی 100 روپے دھڑی۔ اور ٹھیک ہے۔ لالا، کی ریٹ ہے مرچاں؟ 450۔ مرچاں دا جیہڑا ریٹ ہے نا، کل دا گھٹیا ہویا، کیونکہ مرچاں بہت تیز سی۔ اگے پھلی آ گئی، پھلی the rate پچھیے کہ پھلی the rate کی۔ لالا، ایہہ پھلی ریٹ کی تے ایہہ ریٹ کی؟ ایہہ 1000 ہے، 950۔ ٹھیک ہو گیا۔ ایہہ 850 یار، تہاڈے واسطے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی۔ تہاڈی محبت۔ دیکھو نا، سودے ہوندے نیں فرقو فرقی۔ ہاں جی۔ اس حساب نال فیر جیہڑا نا ریٹ دتا جاندا، جدوں سودے فرقو فرقی ہوندے نا، فیر اس حساب نال اوہ ریٹ دیندے نیں۔ ہن ویکھو نا، اک 1000 روپے ہے، اک 800 ہے، یعنی 200 دا فرق ہے۔ بریک ہے، گٹکا والی۔ یعنی کہ 200 دا جیہڑا نا فرق آ جاندا۔ اگے ساگ دا پتہ کریے، ساگ کی ریٹ۔ واہ لالا واہ۔ واہ لالا۔ لالا، کنے دی دھڑی؟ 300 دی۔ 300 دی دھڑی ساگ جیہڑا نا، 300، نواں ساگ، بہترین ساگ جیہڑا سکا ساگ ہے نا، اوہ 300 دی۔ اگے شلجم، شلجم 500 دی دھڑی دے رہے ہن۔ لالا، گاجر کی ریٹ ہے؟ لالا، گاجر؟ لالا، گاجراں کی ریٹ ہے؟ گاجراں جیہڑا نا 600 روپے، جیہڑی چنگی گاجر ہے نا، اوہ 700، 800 ہے، لیکن جیہڑی تھوڑی جیہی نارمل گاجر ہے نا، اوہ 600 روپیہ دے رہے۔ ہاں، شملہ مرچ بہت مہنگی، جیہڑی اچھی شملہ مرچ ہے نا، شملہ مرچ 1200 نوں ہے دھڑی، 1200، 1300، 1200، 1300۔ عام جیہڑی روٹین دے مطابق اوہ 1000 روپیہ چلدی پئی، ٹھیک ہے، اوہدا ایہہ ریٹ ہے۔ باقی جیہڑی چنگی ہے نا، اوہدا فیر ریٹ۔ اج کی ریٹ ویچی ہے؟ 800 روپیہ۔ اچھا، جیہڑی اج بھنڈی ہے نا، بھنڈی 800، کل تاں مہنگی ہو گئی سی، 900، 1000، 1100 تک گئی سی، لیکن اج جیہڑی چنگی گوبھی، چنگی گوبھی ہے نا، چنگی گوبھی، چنگی گوبھی the rate پچھنے کہ چنگی گوبھی the rate کی ہے۔ لالا، چنگی گوبھی دا اج کی ریٹ؟ 1000 روپیہ، 1000 روپیہ دھڑی۔ اوہی روزانہ دی بنیاد تے 1000 روپیہ ہی چلدی پئی، 1000، 800، 900، یعنی کہ تھوڑی جیہڑی مٹھی اوہ 700، 800، جیہڑی چنگی گوبھی ہے نا، اوہ 1000، 900، 1000، 900، کوئی بحث کر تے چھڈا لوے تے وکھری گل ہے، باقی 1000، 900 جیہڑا نا اوہ چلدی پئی ہے۔ اگے نال تہانوں پتہ ہے کہ مولی رل گئی نال، مولی نال رل گئی۔ میں کہیا کنے کنے دا گٹھا لیا مولی دا؟ 150۔ 600 دے چار۔ لالا، کنے کنے دا دتا ہے مولی دا گٹھا؟ 150 دا لیا میں چار۔ 250، 250 دا۔ جیہڑا چنگا ہے، اوہدی گل کر نا۔ مندے دی گل کردا پیا جیہڑا بالکل کسے نہ کم دا۔ آہو، اوہ تاں مولی گلی ہوئی نا، تاں واسطے وچ۔ اگے انشاءاللہ کچھ دھنیا کچھ اج جیہڑا نا، تھوڑا جیہا سستا ہویا۔ لالا، تے میتھی؟ میتھی 1300۔ اجے میتھی نہیں تھلے آ رہی، باقی کوئی سودے جیہڑے نا تھلے آ گئے، میتھی نہیں تھلے آ رہی۔ کنے دا پیکٹ؟ 600 روپے۔ چلو فیر وی مہربانی، کل تاں بڑا مہنگا سی۔ کیہڑا ہولا پا رہا ہے؟ ہولا پا رہا ہے یار، توبہ یا اللہ۔ ہاں، ایہناں نوں باقی انشاءاللہ کوشش کری دی ہے کہ سارے سودیاں دے، اج گھیا جیہڑا نا، گھیے دا وی ریٹ تھلے آیا ہے، گھیا وی ریٹ تھلے آیا ہے۔ بھنڈی تہانوں دس دتا کہ بھنڈی اج جیہڑا نا 800 روپیہ ریٹ۔ بھنڈی دا اج ریٹ جیہڑا نا تھوڑا تھلے آ گیا۔ اوہ ویہندا پیا، آپ ہی ویہندا پیا، مڑ آپاں نوں وی کرن دی ضرورت۔ باقی انشاءاللہ۔ لالا، سٹور کی ریٹ ہے؟ کنا؟ 300؟ 300 روپے دی دھڑی۔ ایہہ سٹور دا جیہڑا نا، ایہہ 300 دی، لیکن جیہڑا دوسرا ہے نا، اوہ 500، 550، 600، یعنی کہ اوہ مختلف ریٹ ہے۔ کیونکہ جیہڑا سواد دا ہے نا، سواد دا ذرا تھوڑا جیہا مہنگا ہوندا ہے، اوہ نواں ہوندا ہے تے تاں واسطے جیہڑا نا مہنگا ہوندا ہے۔ بابے کول، بابا کنے؟ 2700 روپے دھڑی ہے۔ تسی ایہہ ویکھ لو، اوتھے گاہک کہندا جی اوتھے تاں بڑے سستے ہونے نیں۔ بھائی سستے نہیں ہیں جیہڑے نا، مٹر ہو گئے، ایہہ چیزاں اجے مہنگیاں۔ اجے انشاءاللہ ایہہ کوئی مہینے کو بعد جا کے کم سیٹنگ ہو جائے گا۔ اک مہینے بعد جیہڑا نا کم سیٹنگ ہوئے گا۔ اگے ایہدے وچ مٹر وی آئی ہوئی ہے۔ بابلیا، کی ریٹ ہے گاجر؟ 400، 700۔ 400 تے 700، یعنی کہ جیہڑی تھوڑی چھوٹی ہے اوہ 400، جیہڑی چنگی گاجر ہے اوہ 700 روپے دھڑی۔ اگے مٹر ہی مٹر۔ کتنا بھائی؟ لالا، مٹری ہے کہ مٹر ہے؟ ایہہ مٹری ہے جی، مٹری جیہڑا نا 2500 روپے دھڑی ایس ٹائم موجود جیہڑا، کیونکہ اج جمعرات، جمعرات جیہڑا نا تھوڑا جیہا، حالانکہ گاہک دی اج تیزی ہے، مال وی اج آیا ہویا ہے۔ اج اگے نالوں جیہڑا نا زیادہ جیہڑا نا اج سبزی آئی ہوئی ہے۔ باقی ٹینڈے دا پتہ۔ چھوٹے بھائی، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈے 1000 روپے۔ ٹینڈے 1000 روپے دھڑی۔ تے نواں شلجم؟ 700 روپے دھڑی۔ 700 روپے دھڑی۔ نواں شلجم جیہڑا نا، اوہ 700 روپے دھڑی۔ اللہ اکبر۔ سودے فی الحال جیہڑا نا اجے بس رلے ملے رجحان چلدا پیا۔ لالا، بینگناں دا پیکٹ کنے دا ہے؟ 500 دا۔ 6 کلو کہ 5 کلو؟ 6 کلو وی ہوندا، 5 کلو وی ہوندا۔ تے لوکی؟ لوکی 500 دی، 450 دی۔ لوکی 500 دی، 450 دی۔ تے کھیرا؟ کھیرا 200 دا۔ کھیرا 200 دا۔ کھیرا اج کل سستا ہویا کوئی تھوڑا جیہا، نہیں تاں کھیرا تے 800 نوں وی دھڑی چلا گیا سی۔ 400-500 دا وی، 600 دا وی دھڑی ملدا۔ ہاں، صحیح گل ہے۔ مٹر بہت مہنگا ہے۔ تے میں ماڑو والے ویکھ کے جانا، ماڑو کنا مہنگا ہو گیا، باقی چھڈو۔ ہاں جی بابا جی۔ ہاں، ٹھیک ہو؟ خوش ہو؟ لالا، گوارا کی ریٹ ہے گوارا؟ 500 دی دھڑی۔ اچھا، کئی لوکاں نوں تے اس سبزی دا پتہ وی نہیں ہے۔ صحیح گل ہے، 100 وچوں میرے خیال نال 10% لوکاں نوں پتہ ہے، نہیں تاں عام نہیں پتہ، حالانکہ بڑی چنگی چیز ہے، بڑی اچھی چیز ہے۔ لالا، کی ریٹ ہے؟ ادرک 450۔ ادرک 450، تھوم؟ تھوم 300۔ چائنا تھوم جیہڑا 300 ہے، چائنا دی جیہڑی ادرک ہے اوہ 450 ہے۔ ٹھیک ہے نا؟ میں کہیا سجن کدی کدھرے، کدی کدھرے۔ کی گل ہے ایتکی؟ پوری گڈی لیانی کرنی، سکون نال بیٹھا کرنا ہے، موج نال۔ ایہہ اجے مہنگے سودے نیں، نہیں تے 1400، 1500۔ بس میتھی یا مثال اک دو سودے ہور ہن، اوہ جیہڑا نا تھوڑا جیہا مہنگے ہن اس ٹائم، ٹھیک ہے نا، جس طریقے مٹر ہن، کیونکہ مٹر تاں آندا ہی بڑا دوروں پیا تے اوہدی وجہ توں فیر جیہڑا نا مٹر مہنگا ہے۔ باقی انشاءاللہ ایہہ اللہ دا شکر ہے کہ اج تھوڑا سودے آئے ہوئے، رونق لگی ہے، اگے نالوں اج زیادہ رونق لگی ہے، ٹھیک ہے نا، اگے نالوں زیادہ رونق لگی ہے۔ میں کہیا حاجی صاحب، کی ریٹ ہے ٹینڈیاں؟ 1400 دھڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑو؟ ماڑو 2000 دھڑی۔ اللہ اکبر۔ اللہ تیرے کاروبار چلائے استاد جی۔ اللہ اکبر۔ ماڑو ویکھو جی، ماڑو 2000 ہے، 1400 نوں ٹینڈیاں نیں، ٹھیک ہے نا؟ بس شملہ مرچ، ایسا شملہ مرچ لو جی، چنگی جیہڑی مرچ ہے نا، 1600۔ شملہ مرچ جیہڑی چنگی ہے نا، تہانوں دکھائیے، اوہ 1600 روپے۔ ایہہ 1600 روپے دھڑی جے۔ دسو کی کسے نے کھانے؟ بس حال ہی ایسے بنے ہوئے۔ باقی اوہدی وجہ ہے کہ اج تھوڑا جیہی تیزی کیوں ہوئی ہے سودیاں وچ، کئی سودیاں وچ تیزی ہوئی، جیہڑے شارٹ ہے نا سودے، اوہناں چ تیزی اس گلوں ہوئی ہے کہ اج گاہک اکے واری نکلا۔ جدوں گاہک نکلے نا تے فیر تھوڑی جیہی تیزی وی ہو جاندی، اودوں فیر تیزی وی ہو جاندی تھوڑی جیہی۔ باقی ویکھو، اگے ایتھے مال وی نہیں ہوندا سی، اج مال وی ماشاءاللہ جیہڑا نا، نہیں تاں اگے ایتھے نظر نہیں آندا ہوندا سی کہ مال ہے کہ نہیں ہے، لیکن جیویں جیویں آہستہ آہستہ ہن موسم تبدیل ہوندا جا، مال وی انشاءاللہ ہن جیہڑا نا آندا جائے گا منڈی وچ۔ باقی انشاءاللہ کوشش کہ کوئی چیز ایسی نہ رہ جائے، کوشش کرنے آں کوئی ہور وی سودے کوئی ایسے ہن تے اوہناں دا وی پتہ کر لینے آں۔ ایہہ حالات ذرا اج جیہڑا منڈی دے ہے نا، اوہ تہانوں اسی دکھا رہے آں۔ اج جمعے رات ہے، جمعے رات دے جیہڑے نا تہانوں دکھا رہے آں حالات کہ کیہو جیہے منڈی دے حالات جا رہے نیں یا منڈی کنی کو تیز ہے اس ٹائم، ٹھیک ہے نا؟ چھوٹے بھائی، آلو کی ریٹ ہے نویں؟ پچھے آلو، آلو، آلو۔ اچھا، نویں آلوآں the rate پچھاں گے کہ نویں آلوآں دا کی ریٹ۔ چھوٹے بھائی، نویں آلو کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی، 120 روپے کلو جیہڑے نا نویں آلو ہے۔ تسی حساب لاؤ کہ 120 روپے کلو ایتھے پیندے، نویں آلو پے رہے نیں۔ تے باقی سودے وی تہانوں پتہ ہے کہ کوئی سودا ایسا نہیں ہے کہ جیہڑا